شفا شریف کے اندر ایک بات موجود ہے کہ جیڑا شخص یہ چاہتا ہے کہ میرے گھر وچ غربت نہ آئے، میرے گھر دے اندر آفتاں مصیبتاں نہ اترن اور میرے گھر نو اللہ تمام آفتاں کو محفوظ رکھے، محققین فرماندے نے کہ وہ اپنے گھر دے اندر اپنی اولاد دے وچوں اپنے اولاد دا نام محمد یا احمد کریم آقا علیہ السلام دی نسبت دی وجہ دے نال اپنی اولاد دا نام رکھ دے، اللہ گھر دے اندر خیر و برکتاں دا نزول فرما دے گا۔ ایک کریم آقا علیہ السلام دا فرمان علی شان ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قال اللہ تعالی وعزتی وجلالی لا اعذب احدا تسمى باسمک فی النار۔ کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے فرمایا میں اپنی عزت اور جلال دی قسم کہ میں انہوں ہرگز دوزخ وچ نہیں ڈالاں گا جدا نام محمد یا احمد ہوئے گا۔ جنہ سرکار دے نام دے نال محبت و عشق ہے انہی آواز میں بولو سبحان اللہ۔ کریم آقا علیہ السلام نے فرمایا، رب ذوالجلال نے فرمایا، محبوب میں ہرگز انہوں جہنم دے اندر نہیں ڈالاں گا، دوزخ دا عذاب انہوں میں ہرگز نہیں دواں گا جدا نام محمد یا احمد ہوئے گا۔ ایک کریم آقا علیہ السلام فرما رہے نے اور اللہ رب العزت نے اپنے پیارے محبوب علیہ السلام نے فرمایا۔ اور دوسرے مقام تے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ راوی نے آپ روایت کرتے ہیں کہ سرکار مدینہ راحت قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ قیامت والے دن دو آدمیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر کھڑا کیتا جائے گا۔ کنی آدمیاں نو؟ دو آدمیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ وچ کھڑا کیتا جائے گا اور کھڑا کرن تو بعد اللہ تعالیٰ حکم فرمائے گا کہ جاؤ میرے فرشتیوں انہاں دو بندیاں نو جا کے جنت وچ داخل فرما دو۔ تعالیٰ فرمائے گا انہاں دو بندیاں نو کہ انہاں نو جا کے جنت وچ داخل فرما دیو۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں، آؤ سنو کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جدو رب ذوالجلال فرمائے گا انہاں دو آدمیاں دے بارے فرشتیوں جی مولا حکم ہوئے، رب ذوالجلال فرمائے گا جو انہاں دوواں جا کے جنت وچ داخل کر دیو، جنت دیاں نعمتاں انہاں دا انتظار پیاں کر دیاں نے۔ او اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کرن گے رب العالمین اے تیرا کرم تیرا فضل سانو جنت وچ بھیجن لگا ہے، یا اللہ اسی ایک بات پوچھنا چاہنے کریم آقا علیہ السلام نے فرمایا، اللہ فرمائے گا دسو کی پوچھنا چاہنے ہو؟ او بول کے کہن گے مولا ساڈا کیڑا ایسا عمل ہے ساڈیاں نظراں وچ تے کوئی بھی ایڈی عظیم نیکی نہیں جیڑی اساں کیتی ہوئے جے دے بدلے تو اج سانو جنت وچ فوراً بڑے جلدی دے نال داخل فرما رہے آئے۔ اللہ فرمائے گا میں توڑے عملہ والے نہیں ویکھیا
جنت وچ داخل فرما رہا وا او عرض کرنگے رب العالمین پھر جنت وچ جان دا مقصد کی ہے یا اللہ کس وجہ تو اے انعام عطا پیا کرنا ہے ایڈیاں مہربانیاں کیوں فرما رہے ہیں رب ذوالجلال ارشاد فرمائے گا اے میرے بندیوں میں قسم اٹھائی ہوئی ہے اپنی عزت دی اور اپنے جلال دی و عزتی و جلالی لا معذب اللہ فرماندہ میں اپنے عزت تے جلال دی قسم اٹھا کے اے بیان کر دیتا ہے او جیدہ نام میرے محبوب دے نام تے ہوئے گا او پاوے محمد ہوئے یا احمد ہوئے میں انہوں جہنم وچ داخل نہیں کرانگا اے جڑے تسی دو کھلوتے ہو ایک دا نام محمد ہے ایک دا نام احمد ہے جاؤ جا کے جنت وچ ویکھ لو جنت دیاں نعمتاں تہاڈا انتظار پیا کر دیاں نے ہائے ہائے جدا نام محمد اور احمد کریم آقا علیہ السلام دے نام نامی اسم گرامی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوئے تے اللہ تعالیٰ ان قیامت والے دن جہنم تو دوزخ تو آزادی دے کے جنت وچ داخل فرما دے گا تے جدے دل وچ محمد عربی وستے اللہ محمد رسول جدے دل وچ کملی والے آقا علیہ السلام دا پیار ہویا جدے دل وچ امام الانبیاء دا ادب موجود ہویا پھر خالق کائنات انہوں دے بدلے کنا بڑا انعام عطا فرمائے گا پھر اودیاں شانہ دا کوئی اندازہ لگا سکتا ہے کہ جنہیں فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دی نسبت دی وجہ دے نال اپنی اولاد دا نام محمد یا احمد رکھیا قیامت والے دن اللہ تعالیٰ انہوں نے فوراً جنت وچ داخل فرما دے گا تے جنہیں اپنے نام رکھ کے کردار بھی آمینہ دے لال والا اپنایا ہوئے گا جنہیں صحابہ اکرام دی تعلیمات تے عمل کیتا ہوئے گا پھر حضور نو انج منیا ہوئے گا جی میں حضور دے صحابہ نے حضور نو منیا سی پھر محبت انج کیتی ہوئے گی جی میں کریم آقا علیہ السلام دے صحابہ نے امام الانبیاء دے نال محبت کیتی ہوئے گی پھر سوچو اللہ تعالیٰ انہوں کنا بڑا انعام عطا فرمائے